تے نمازاں دا احترام نہ کرے، نبی پاک دی وصیت دا لحاظ نہ کرے تے اللہ کریم دی بارگاہ دے اندر سجدے نہ کرے تے نماز دی ادائیگی نہ کرے، اے ایسا بندہ ہے جڑے بندے دے دین دا کوئی اعتبار نہیں، جڑے بندے دے اسلام دا کوئی اعتبار نہیں، اے بندہ اسلام دے نقطہ نظر نال بے دین ہے، اے جڑا بندہ ہے بد دین ہے، دے دین دا کوئی اعتبار نہیں، دے اسلام دا کوئی اعتبار نہیں، جڑا بندہ دنیا دے باقی سارے کام کریں دا ودے، جٹاکی بھی کریں دے، زراعت بھی کریں دے، فصلہ بھی رہیں دے، دکانداری بھی کریں دے، اپنے کاروبار بھی کریں دے، سفر بھی کریں دے، تجارت بھی کریں دے، سارے معاملات چل دے پین، لیکن ازانہ سنن دے بعد، نبی پاک دی وصیت سنن دے بعد، اپنے آپ کو مسلمان سناون دے بعد، کلمہ اسلام پڑھن دے بعد، جیڑا بندہ دائرہ اسلام دے اندر داخل ہون دے بعد نمازیں دی ادائیگی نہ کرے، ایسے بندے دے دین دا کوئی اعتبار نہیں۔ دلیل کتھا لکھیا کھڑے، امام کائنات نبی کریم علیہ السلام نے فرمائے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الصلاة اماد الدین من اقامها فقد اقام الدین من حدمها فقد حدم الدین۔ امام کائنات نے فرمائے نماز دین دا ستون ہے، نماز دین دا پلر ہے، نماز دین دا تھمبا ہے، جڑا بندہ نماز کو قائم کرے سمجھو اللہ دے دین کو قائم کر کے دے سی، اور جڑا بندہ نمازاں ضائع کرنے وے سمجھو اللہ دے دین کو ضائع کر لیتے، جیڑی چھت دا پلر ڈھائے ونجے سمجھو چھت ڈھائے میں دیرانی ہے، دین ایک چھت دی مانے دے، نماز دی چھت دے پلر دی مانے دے، جیڑا بندہ نمازاں ضائع کرنے وے انہیں سمجھو دین والی چھت ضائع تھی وے دیئے۔ این حدیث کے پتہ لگا جیڑا بندہ نمازاں دی ادائیگی نہ کرے ہوں دے دین دا کوئی اعتبار نہیں۔ سمجھ آ رہی؟ جیڑا بندہ کلمہ پڑھن تو بعد توجہ میری طرف نمازیں دی ادائیگی نہ کرے، ایسا بندہ بے دین ہے۔ جیڑے ویلے بندہ بے دین ہوئے جن دے اندر دین نہیں ان دے اندر خیر کے دعائی، جیڑے بندے دی زندگی دین نہیں اتفاق کی میں ہو سی، جیڑے بندے دی زندگی جا دین نہیں ہوں دی عزت سلامت کی میں راسی، جیڑے بندے دے اندر دین نہیں برکت رحمت کی میں آمنی ہے، جیڑا بندہ اپنی زندگی دے اندر نمازاں دی فکر نہیں کریں گا، ایسے بندے دے دین دے دعوے دا کوئی اعتبار نہیں، اے بندہ بے دین ہے، ان دے دین دا کوئی اعتبار نہیں، کیونکہ دین ہوں دا ہے جیڑا بندہ نمازیں دی ادائیگی کرے نہ ہوئے، مہمان آگئے نمازہ نہیں سی پڑھیا، تجارتوں دی پئیے نمازہ نہیں سی پڑھیا، کاروبار پیا کریں دے نمازہ نہیں سی پڑھیا، جیڑا بندہ کلمہ بھی پڑھ دے اپنے آپ کو آخری امتی بھی سنویں دے، تیرہ اسلام دے اندر داخل بھی ہے اور اپنے آپ کو مسلمان بھی سنیں دے، تو جیڑا بندہ نمازہ دے ادائیگی نہ کرے ایسے بندے دے دین دا کوئی اعتبار نہیں، بندہ بے دین ہے۔ اگلی بات سنائے، سمجھ آ رہی ہے؟ جیڑا بندہ نمازاں دی ادائیگی نہ کرے، جیڑا بندہ نمازاں نہ پڑھے، وہ وڈا ہے چھوٹا ہے بزرگ ہے مرد ہے عورت ہے کوئی بھی ہے، کوئی بھی ہے، جیڑا بندہ نمازاں دی ادائیگی نہ کرے کلمے پڑھن دے بعد ایسے بندے دے ایمان دا کوئی اعتبار نہیں، اے بندہ بے ایمان ہے، اے بندہ بے ایمان ہے، ان دے ایمان دا کوئی اعتبار نہیں، اے ظہری طور تے بیت اللہ دا حاجی کیوں نہیں تامین دے ایمان دا کوئی اعتبار نہیں، اے چاہے سخی کیوں نہیں تامین دے ایمان دا کوئی اعتبار نہیں، اے چاہے دنیا کائنات دا جے جڑا وڈا باخلاق ہے ملن سارے تامین دے ایمان دا کوئی اعتبار نہیں، کیونکہ ایمان ہے جڑا نماز نالوں دے، اگر نماز نہیں تے ایمان نہیں۔ کتھا لکھیا ہویا ہے جڑے ویلے نبی کریم دے صحابہ بیت المقدس کو قبلہ سمجھ کے نمازاں پڑھتے ہیں
اللہ کریم نے حکم دیتا کہ اپنا قبلہ تبدیل کر گنو. جڑے ویلے قبلہ تبدیل ہویا لوگاں نے تبصرہ کیتا تے اعتراض کیتا کہ بیت المقدس آجاں جڑیاں تو آجاں نمازان وہ اللہ نے قبول کیتیں یا ضائع ہو گئے. جڑیاں 17 مہینے نمازاں پڑھ دے رہ گئے ہو بیت المقدس تو منہ کر کے ادا کریں دے رہ گئے ہو وہ تو آجاں نمازاں قبول ہوئے نہیں ہویا. نبی پاک دے صحابہ آمنہ دے لال دی عدالت دے اندر آ گئے. آ کر کے عرض کرن لگے سنیا اچھا یہ تے دسا ہوا ساجا جڑا نمازاں بیت المقدس رخ کر کے پڑھ دے رہ گئے ہیں جڑا قبلہ بیت المقدس بنائی رہ گئے ہیں ساجا وہ نمازاں ضائع تو نہیں ہویا. صحابہ نے سوال کیتے ساجا وہ نمازاں ضائع تو نہیں ہویا بیت المقدس تو رخ کر کے جنہیں نمازاں پڑھ دے رہ گئے ہیں ہون بیت اللہ دی طرف رخ کر کے نمازاں پڑھ دے پہ وہ پچھلیاں نمازاں سجا ضائع تو نہیں ہویا. اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر صحابہ دے سوال دا جواب ذکر کیتے. سمجھ آ رہی ہے؟ سوال ہے آئی ادھے خود رہا سوال ہے آئی سجا نمازاں تا ضائع نہیں ہویا. یہ سوال آئی ساجا نمازاں ضائع نہیں ہویا. اللہ کریم نے جواب اندر کیا فرمائے اللہ تعالیٰ نے فرمائے سورت دنا سورت البقرہ دوجا پارہ پہلا صفحہ اللہ نے صحابہ دے سوال دا جواب دیتے. اللہ نے فرمائے وما کان اللہ لیضیع ایمانکم ان اللہ بالناس لرؤوف الرحیم. سوال ہے ایسا جہاں نمازاں تا ضائع نہیں ہویا. سوال کو سمجھو ہماری وہ نمازیں ضائع تو نہیں ہوئی جو بیت المقدس کی طرف منہ کر کے ہم پڑھا کرتے تھے. او سجا نمازاں ضائع تو نہیں ہویا. حق بندہ ہاں رب جواب اندر فرماویا نہیں اللہ نے تو اجا نمازاں ضائع نہیں کی چاں اے جواب آویا نا لیکن جواب اندر اللہ نے فرمایا نہیں اللہ نے تو اجے ایمان کو ضائع نہیں کیتا. نہیں سمجھ آئی سوال کیڑا ہی بولو. ہاں میرا تو ارادہ تھا اردو میں آپ کو سمجھ آتی سریکی میں تو سمجھ نہیں آ رہی نا. آ رہی ہے اچھا سمجھ آئے نہ آئے جی آ رہی ہے توجہ ہے انشاءاللہ. ساجا نمازاں ضائع نہیں ہوئے اے سوال آئی نا سمجھ آ گئی. ہاتھ کھڑا کرو جسے سمجھ آ گئی جزاک اللہ. ہونی دے دیکھو ساجا نمازاں تا ضائع نہیں ہویا. جتنی توجہ نال تشریف رکھ سنا انشاءاللہ میں بات جلدی ختم کرے سا. اللہ سونے جواب دیتے کہ اللہ نے تھوڑا ایمان ضائع بولو. صحابہ نے ایمان دے بارے تا سوال ہی نہیں کیتا. کیا خیال ہے؟ اللہ کریم نے فرمائے تھوڑا ایمان ضائع نہیں ہویا. صحابہ آدن ساجا نمازاں ضائع تا نہیں ہویا. اللہ کریم نے فرمائے اللہ کریم نے تھوڑا ایمان ضائع نہیں فرمایا. فرمایا وما کان اللہ لیضیع ایمانکم. اللہ کریم نے تھوڑا ایمان ضائع نہیں کیتا. اینا واضح مطلب ہے نماز دا دوجا نا ایمان ہے تے ایمان دا دوجا مانا نماز ہے. اگر نماز ہے تا ایمان ہے اگر نماز نہیں تا ایمان نہیں. اگر ایمان ہے تا نماز ہے اگر ایمان نہیں تا نماز نہیں. جیڑا بندہ کلمہ پڑھن دے بعد نمازہ نہیں پڑھدا آمنہ دے لال دی وسیعت دا حیا نہیں کرنا ایسے بندے دے اسلام تے دین دا کوئی اعتبار نہیں اور ایسے بندے دے ایمان دا بھی کوئی اعتبار نہیں. تساں فتویٰ لاؤ جڑا بندہ نمازہ نہ پڑھے ہو کون ہے؟ بے ایمان. آکھو آکھو ہو سکتے میرے فتوے نال تو کو تکلیف ہوئے آپ فتویٰ لاؤ چون کے. جڑا بندہ نمازہ نہیں پڑھتا ہے کیا ہے؟ سوچ سمجھ کے اوکھو یہ نہ ہوئے کل کو ساں آپ ہی بے ایمان تھا کھڑے ہوں. جیڑا بندہ نمازہ نہیں پڑھتا ہو کیا ہے؟ بولو بڑا مٹھا لفظ ہے والا بولو مزہ نہیں آیا ذرا اونچا بولو. یہ جڑے سارے تک آواز پہنچاؤ نا. جیڑا بندہ نمازہ نہیں پڑھتا ہو کون ہے؟
کتنا لمبا سفر کر کے آئے. یہ آواز ہے تھوڑی صرف. جیڑا بندہ نماز نہیں پڑھتا او کون ہے؟ اچھا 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 جواب دے. او کون ہے؟ او وڈا ہے یا چھوٹا ہے، آلہ ہے یا ادنا ہے، کالا ہے یا گورا ہے، مرد ہے یا عورت ہے، امیر ہے یا غریب ہے، جڑا نمازاں نہ ادا کرے اندے ایمان دا کوئی اعتبار نہیں. ہی واسطے نمازاں دا خیال کیتا کر. اگر چاہدیں تیری عزت سلامت راوے نمازاں باقاعدہ پڑھیا کر. اگر چاہدیں اللہ برکت نصیب کرے نمازاں دا خیال کیتا کر. اگر چاہدیں اللہ دی رحمت دا نزول ہوئے نمازاں دا خیال کیتا کر. اگر چاہدیں تیری اولاد تیری فرما بردار ہوئے نمازاں دا خیال کیتا کر. اگر چاہدیں تیرے گھر اتفاق اتحاد دی دولت آوے نمازاں دا خیال کیتا کر. برکت دا ذریعہ نمازین، اتفاق دا ذریعہ نمازین، اللہ دی رحمت نزول دا ذریعہ نمازین. جیڑا بندہ نمازاں دی ادائیگی نہ کرے اندے اسلام دا کوئی اعتبار نہیں. نمبر 2 جیڑا بندہ نمازاں دا خیال نہ کرے اندے ایمان دا کوئی اعتبار نہیں. تیجی بات مرڑے خدرہ، جیڑا بندہ نمازاں نہیں، جلسہ سنے، بندہ پروگرام سنے، علماء سنے، قرآن پاک سنے، دین سنے تے عمل نہ کرے، نمازاں نہ پڑھ سکے، نمازی نہ بن سکے، جلسے سنن دا کوئی فائدہ ہے بلا؟ بندے چ نماز ہی اگر نہ ہوئے. اسلام دی بنیاد 5 چیزیں تے ہے. کتنے چیزیں تے؟ ارکان اسلام کتنے ہیں؟ بولو سارے. پہلا رکن لا الہ الا اللہ محمد الرسول اللہ. دوسرا رکن نماز قائم کرنا. تیسرا رکن زکوٰۃ ادا کرنا. چوتھا رکن رمضان دے روزے رکھنا. اور پنجواں رکن بیت اللہ دا بولو وال بولو. اے اسلام دیاں 5 بنیاداں ہیں. یہ جڑا پہلا بنیادی رکن ہے کلمہ، وہ تو تساں سارے پڑھ چکے ہو. زکوٰۃ والا جڑا رکن ہے وہ ہر بندے واسطے ضروری نہیں. وہی زکوٰۃ دے سی جنہ مال نصاب کو پہنچ سی تے دے سی بھی سال دے بعد تے دے سی بھی سال ایک دفعہ. باقی 11 مہینے زکوٰۃ کے چھٹی ایویں یا کوئی نہ ایویں نا. بھی آئے رمضان دے روزے رکھنا اسلام دا بنیادی رکن ہے. تے روزہ رکھنے رمضان اچ رمضان اوسی تے روزہ رکھی سی نا. اگے پیچھے 11 مہینے روزے دی بولو وہ چھٹی تو بولو چھٹی. زکوٰۃ دی 11 مہینے چھٹی، روزے دی 11 مہینے بولو. بیت اللہ دا حج اسلام دا بنیادی رکن ہے. زندگی اچ ایک واری فرض ہے، وہ بھی صاحب استطاعت ہیں. تے کرے سی کداں ذوالحج دے مہینے کداں کرے سی تے ذوالحج دے علاوہ باقی 11 مہینے حج دی. یہ دیکھو چھٹی کیویں پکائی بیٹھے ہو لفظ ہیں. 11 مہینے حج دی. اچھا بولو سارے بزرگ بولو. 11 مہینے زکوٰۃ دی، 11 مہینے روزے دی. تے کلمہ سا پہلے پڑھی ودے ہیں. باقی بچ دی کیڑی چیز ہے؟ بولو ول بولو. ہاں ٹھارو ذرا. جے بندے چ نماز ہی نہ نظر آوے تو سمجھو اسلام رہندا بولو نہیں رہندا. کوئی یہودی، کوئی عیسائی، کوئی سکھ، کوئی ہندو، کوئی بد مذہب ساڈے تواڈے ایتھا گوٹھ وچ وسطی وچ علاقے چ آ ونجے تے اگر وہ پرکھن چاہے بھئی انہیں چو مسلمان کیڑا ہے تے غیر مسلم کیڑا ہے، وہ کیویں سننے سی؟ بولو زکوٰۃ والا مہینہ ہی نہ ہوئے، روزے والا مہینہ ہی نہ ہوئے، حج والا مہینہ ہی نہ ہوئے، کلمہ ہر ویلے تک کینسے پڑھتے ودے تے ساکوں دین دا اگر پرکھے سی تے کیڑی شے دے ذریعے؟ بولو کلمہ پڑھن دے بعد نماز جرا نہ پڑھے اندے دین دا کوئی اعتبار نہیں. جیڑا نمازاں نہیں پڑھدا اندے ایمان دا کوئی اعتبار نہیں. تیجی بات تے غور کرو. جیڑا بندہ میرے بھائیو نمازاں دا خیال نہ کرے اندی توحید دا کوئی اعتبار نہیں. وہ آکھے میں موحد ہاں، میں وہابیاں، میرے کنے توحید ہے بھئی. نمازاں آپیں اللہ بخشے سی، بندے کو موحد ہونا چاہیے. ہی نہیں جڑا نمازاں نہیں پڑھدا اندی توحید دا اعتبار نہیں، بلکہ وہ بندہ مشرک ہے. بولو کیا ہے؟ بولو کیا ہے؟ بے نماز بندہ کیا ہے؟ تو سو بڑا اوکھا فتوہ ہے. بندہ موحد ہے،
غیراں دی جات نہیں ویندا، قبریں تے نہیں ویندا، مزاریں تے نہیں ویندا، توحید نہیں پیندا، دھاگے نہیں پیندا، کڑے نہیں پیندا، وت کیویں مشرک ہے؟ اے تو اگو کہیں کہ جڑا کڑے توحید پاوے صرف او مشرک ہوندے، جڑا قبر تے ونجے صرف او مشرک ہوندے۔ مشرک دی تعریف کیا ہے؟ اللہ دی ذات دے مقابلے چ جڑا کئی غیر دی بات کو مننے، سمجھو غیر اللہ دی منن والا مشرک ہوندا رہندے۔ افمن اتخذ الہہ ہوا، جڑا بندہ اللہ دے مقابلے چ اپنے دل دی منی کھڑے مشرک ہے، جڑا اللہ دے مقابلے چ مہمان دی منی کھڑے مشرک ہے، اللہ دے مقابلے چ اپنی برادری دی منی کھڑے مشرک ہے، جڑا اللہ دے مقابلے چ اپنی سنگت دی منی کھڑے مشرک ہے۔ اللہ سدیندا پے حی علی الصلاۃ حی علی الفلاح، لیکن اساں دا دل اللہ دے نماز نہیں پڑھنی چاہیے، اساں اللہ دے مقابلے چ دل دی منی ہے۔ اللہ سدیندا پے حی علی الصلاۃ حی علی الفلاح، سارا مہمان آیا بیٹھے، اساں مہمان دی منی ہے، اللہ دی نہیں منی۔ جیڑا بندہ بے نماز ہے، اپنے دل دی پوجا پاٹ کریں دے، اللہ دے مقابلے چ غیر دی منیں دے، این دی توحید دا کوئی اعتبار نہیں، این دے موحد ہون دا کوئی فائدہ نہیں۔ کتھاں لکھیا کھڑے؟ اللہ تعالی نے فرمائے اقیم الصلاۃ، آکھو سبحان اللہ۔ اور میری واری ڈھلے تھی گئے ہو ہیں، سارا نہیں کھندے رہ گئے ہو ماشاءاللہ، میں دیدہ رہ گیا او تساں تکڑا کھا پی بیٹھے ہو۔ جلے بندہ کھا پی بہے نا والوں کو کوئی شے سنن دل نہیں آتا، پیچھے بندہ دے بسترہ ہوئے تو رضائی ہوئے تو بندہ ستا پیارا۔ یہ توڑے علاقے دا نواں رواج ہے، پہلے پہلے مہمانے کو کھانا دینن تا پیچھے آدن پروگرام سنو۔ کون سن دے پروگرام؟ اصل غذات روحانی جڑی ہے او تو رہ گئی، جسمانی مل ویندی ہر کوئی لگا ویندے تے سارا دین تساں ماشاءاللہ علماء کو سنیو، سنن سناون دی کوئی کمی نہیں تے جی میں تساں انتظار کیتی ہے ایویں میں تواڈی انتظار کیتی ہے۔ ہن کہیں کو ایمان دا حیضہ تھی سی، ہر کوئی آکسی بابا نماز دا ٹائم ہے، مولوی صاحب ٹائم ڈھیر کی دی ویندے، کیا خیال ہے؟ کاوڑے بیٹھے ہو نا؟ ہاں کبڑی جو غصہ نہ کرائے، خدا دا نہ آئیوے، مہمان سمجھ کے پردیسی سمجھ کے معاف کر دیوے، سمجھ آئیے نا صحیح؟ توجہ ہے انشاءاللہ، کوئی ناراض تھا کوئی نہیں۔ جیڑا بندہ بے نماز ہے وہ کیا ہے؟ پچھو کی نے سبق دہراؤ کتھا ہے؟ جیڑا بندہ بے نماز ہے وہ بے دین ہے، اے یاد رکھو۔ جیڑا بندہ بے نماز ہے وہ بندہ بے ایمان ہے، جیڑا بندہ بے نماز ہے وہ مشرک ہے، ان دی توحید دا کوئی اعتبار نہیں۔ کتھا نے کیا کھڑے؟ اللہ فرمے دے اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ اللہ کریم نے فرمایا نمازاں قائم کرو تے مشرکان دے وچوں نہ تھی ونجو۔ اے ترائے باتیں نہیں، چوتھی بات تے غور کر، چوتھی بات تے غور کر، چوتھی بات تے غور کر۔ جیڑا بندہ اسلام میں جرائے کہ نمازاں نہیں پڑھدا تے نمازاں دی ادائیگی نہیں کریندا، این دے بندے ہون دا کوئی اعتبار نہیں، اے بندہ نہیں ہو سکدا، اے جانور ہے، اے حیوان ہے، اے دنیا کائنات دا غلیظ جانور ہے جڑا اللہ کریم دے حکم دی لاج رکھ کے نمازاں ادا نہیں کریندا۔ اللہ دا دیتا ہویا رزق تے کھندا ودے، اللہ دا دیتا ہویا رزق تے پیندا ودے، اللہ دی بنائی ہوئی آسمان والی چھت دے تلے تے زندگی بسر کریندا ودے، اللہ دی بنائی ہوئی زمین تے چلدا تے ودے، اللہ دیاں دتیاں ہویاں اکھاں نال کائنات دے نظارے دیندا ودے، اللہ دی دتی ہوئی زبان نال ساری کائنات نال لیندا ودے، لیکن اللہ دیاں نمازاں نہیں پڑھدا، اللہ دے سامنے سجدے نہیں کریندا، این دے بندے ہون دا کوئی اعتبار نہیں۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم بین العبد و بین الکفر ترک الصلاۃ، بندے تے کافر دے درمیان اگر فرق ہے تو نماز ہے۔ اینا معنی کیا ہے؟ اللہ دے نبی نے ہی نہیں فرمایا بین الاسلام و بین الکفر ترک الصلاۃ، مسلمان تے کافر دے درمیان فرق کرنے والی نماز ہے، بلکہ امام کائنات نے فرمائے بندے تے کافر دے درمیان اگر فرق ہے تو نماز ہے۔ جیڑا بندہ نمازی ہے وہ بندہ ہے، جیڑا نمازی نہیں ہوں دے بندے ہون دا کوئی اعتبار نہیں۔ جانور تو بھی پرلے پاس ہے، جیڑا بندہ رب دے حکم دی لاز نہیں رکھدا اور مسجد حاضر نہیں ہوندا، نمازاں جیڑا ادا نہ کرے ہوں دے بندے ہون دا کوئی اعتبار نہیں۔ یہ دیکھو ذرا
راہی مسافر بندہ ہی میں نہ پیا ہوئے رستے دے اندر کتاؤ کو بھونکن لگ ونجے مسافر لکڑ چیندے وٹا چیندے پتھر چیندے ڈراون دی کوشش کریں دے تے کتا وات بھی چوپ نہیں کریں دا بھونکدا کھڑے کتا بھونکدا کھڑے راہی مسافر زور لائی پے کوشش کی تھی پے جو کئی طرح میں کتا آرام کر ونجے لیکن کتا ہے جڑا وہ آرام نہیں پیا کرے نا بالآخر اون دی نظر پائے ویندی ہے کتے تے جڑا مالک کتے کو سویرے شام روٹی دے ٹکڑے کھویں دے جڑے ویلے اون دی نظر پائے گئی ہے وہ اپنے گھر دے دروازے دے باہر آئے آواز دیتی ہے ایویں حکل ماری ہے آکھے سی او کتیا حیا کر اے پردیسی مہمان راہی تے پردیسیں کو نہیں بھوکی نہ ہونا جڑے ویلے مالک نے آواز دیتی ہے کتے دے مالک نے آواز دیتی ہے جڑے ویلے کتے دے مالک نے آواز دیتی ہے کتا اپنا غصہ ختم کر گئے سر اپنا نوا کے چوپ کر کے ایک پاسے علیحدہ ہویا گئے اپنی بھونک بند کر دیتی ہے اللہ فرمائے دے کتا جڑے در تے روٹی کھاوے وہ اپنے مالک دے ساڑھے تے آواز دا حیا کریں دا کھڑے تو تا کتے کے بھی پرلے پاسے میں اللہ دا دیتا ہوں یا روزی بھی کھندیں لیکن میں نے آوازیں دا بھی حیا نہیں کریں دا میں اللہ پاک دا دیتا ہوں یا روزی بھی کھندیں لیکن میں نے مسجدہ ویران کی تھی ودائیں اے تا کتا بھی تیرے کے چنگیں جڑا اپنے مالک دی آواز تے چپ کر کے غصہ مکا کے لگا گئے تیرا حال کتے کے بھی زیادہ پتلا ہے کل انام بل ہم ازل اللہ فرمائے دے تیرے کے جانور بھی چنگے وہ اپنے مالک دا حیا کریں دے لیکن تیرے اندر اپنے مالک دا حیا کریں نہیں حضرات اے میرا سبق ہے جیڑا بندہ نمازاں ادا نہ کرے ان دے دین دا کوئی اعتبار نہیں جیڑا بندہ نمازاں نہ ادا کرے ان دے ایمان دا کوئی اعتبار نہیں جیڑا بندہ نمازاں نہ ادا کرے ان دی توحید دا کوئی اعتبار نہیں چوتھی بات ہے جیڑا بندہ نمازاں ادا نہ کرے نمازاں دی پرواہ نہ کرے ان دے بندے ہون دا بھی کوئی اعتبار نہیں ان دے اس جانور اچ کوئی فرق نہیں اے جانوراں کے بھی پرلے پاسے اگلی گال سنی ذرا پنجویں بات پڑھ دے رہا سو نمازاں خیال کرے سو نمازیں دا کوئی ایک مجمع وچوں نمازی پکا بان گیا پروگرام سجایا ہے سردی ہوئے گرمی ہوئے سفر ہوئے حضر ہوئے نماز دی معافی نہیں دوران جنگ بھی اسلام نے نماز دی معافی نہیں دیتی بندہ کھاڑ نہیں سکتا بائے کے پڑھے بائے نہیں سکتا لیٹ کے پڑھے لیٹ کے نہیں پڑھ سکتا اشاریاں نال پڑھے نماز دی معافی نہیں وسطی طیف دے سردار آئے آ کر کے آکھن لگے اللہ دے پیغمبر ایسا مسلمان تھیونا چاہتے ہیں لیکن ساڑیاں کچھ شرطیں ہیں وہ منو چاہ وقت کلمہ پڑھاؤ چاہ آپ نے فرمایا کیڑیاں شرطاں آکھن لگے پہلی شرط ہے کہ اسا کے رمضان دے روزے نہیں رکھیں دے آپ نے فرمایا چلو اگلی شرط اللہ دے نبی ساکی نے زکاة نہیں نوی دی آپ نے فرمایا بی کیڑی شرط ہیں اساں سہیں بیت اللہ دا حج کرے سوں لیکن زکاة دی رخصت دے ہو روزے دی رخصت دے ہو تے ساڑی جڑی آخری اور اہم شرط ہے نا وہ اے ہے کہ ساکی نے نماز بھی نہیں پڑھیں دی مصروف لوگ ہیں بس یہ شرط ساڑی منو تے کلمہ پڑھاؤ مسلمان کرو جڑے ویلے انہیں نماز دی بات کی تھی ہے امام کائنات دے چہرے تے غصہ آ گئے آپ نے فرمایا اٹھو تے شاباش ونجن دی کرو ایسے اسلام دا کوئی فائدہ نہیں او مذہب نہیں جڑے مذہب دے اندر نماز نہیں میں اگر تو کو نماز دی معافی دے تے کلمے دا کیا فائدہ ہے میں نماز دی رخصت دے تو اسلام دے قبول کرن دا کیا فائدہ ہے لیبل اسلام دا کیوں لیندے ہو جب نماز آئی نہ پڑھو اسلام اس رہ کے اگلی گال سنی ذرا پہلی بات ہے جڑا بے نماز ہے وہ بے دین ہے جڑا بے نماز ہے وہ بے ایمان ہے جڑا بے نماز ہے وہ مشرک ہے جڑا بے نماز ہے وہ جانور ہے بے نماز نہیں پنجویں بات غور کر بے نماز جڑا بندہ ہے وہ مشرک ہے موحد نہیں اور جڑا بندہ بے نماز ہے وہ بندہ ہی نہیں انسان ہی نہیں اگلی گال سنی ذرا امام کائنات نے فرمایا جہنم دے مختلف قسم دے عذاب ہیں وڈے عذاب بھی ہیں تے چھوٹے عذاب بھی ہیں کیا خیال ہے اللہ ہر عذاب کے محفوظ فرماوے
آخری بات آئی نہیں میرے دیکھو، عظیم عذاب، علیم عذاب، مہین عذاب، ڈھیر عذاب ہیں، چھوٹا عذاب بھی ہے، وڈا عذاب بھی ہے۔ یہ دیکھو سمجھن دی بات ہے، میں توجہ چاہ سن تواڈی۔ نبی علیہ السلام نے فرمایا گھٹ درجے دا عذاب جہنم دا ہے، جہنمی بندے کو جہنم دی بھا دی بنی جتی پوائی ویسی، جڑے ویلے اندے پیریں چ جہنم دی بھا دی بنی جتی پوائی ونجنی ہے، اندہ دماغ میں کھول سی، ہانڈی جی میں چلے تے رکھو تے بھا تیز کرو تے پانی کھولن لگویں دے، ایویں کھول سی دا دماغ، ایک گھٹ درجے دا عذاب ہے۔ اگلے جملے قابل غور ہیں، امام کائنات نے فرمائے جہنم دا وڈے تو وڈا عذاب، جڑا سب تو وڈا عذاب جہنم دا، اللہ کریم نے اوکوں دیونے جیڑا کہیں اللہ دے نبی دے ہتھوں قتل تھیوے، یا جیڑا اللہ دے کہیں نبی کو قتل کرے، جیڑا اللہ دے پیغمبر دے ہتھوں قتل ہویا ہوئے، جے کو نبی نے قتل کیتا ہوئے، اون دا جہنم دا وڈے تو وڈا عذاب ہے۔ ایک جنگ دے دوران میرے نبی تلوار چلنے ودیان، میرے پیغمبر تلوار چلا کے جہاد ودے کرنے ہیں، اچانک ابئی بن خلف دے جسم تے میرے نبی دی تلوار ٹچ تھئیے، جسم زخمی تھی گئے تے آکھن لگ گئے، چیخاں مارن لگ گئے، میں مر گیا، میں مر گیا۔ آمنہ دے لال دی تلوار لگیے، نبی دی لگی ہوئی تلوار کے میں بچ نہیں سکتا، آخرکار میرے نبی دی لگی ہوئی تلوار نال اے جڑا ابئی بن خلف اے مر گئے، یعنی نبی دے ہتھوں موئے اللہ دے نبی نے قتل کیتے۔ میرے نبی نے فرمائے وڈے تو وڈا عذاب جہنم دی بھادا، اللہ نے اوکوں دیونے جے کو اللہ دا نبی قتل کرے، او کون ہے جندہ نا ابئی بن خلف ہے۔ تے بے نماز دے بارے میرے نبی نے کیا فرمائے؟ آپ نے فرمائے جیڑا بندہ نمازاں دا حیا نہیں کریں گا، جیڑا نمازاں دی ادائیگی نہیں کریں گا، اے قیامت چلنی جہنم جو ابئی بن خلف دے کٹھے کھڑا ہو سی۔ یہ نہیں کیا مانو؟ بے نماز واسطے وڈی تو وڈی سزا۔ فخالف من بعدهم خلف اضاعوا الصلاة، جڑے نماز ضائع کرن واتبعوا الشہوات، اپنے خواہشات دی پیروی کرن، فسوف یلقون غیا، اللہ نے غی وادی دے اندر پاونے۔ اگلی آیت کریمہ ومن آرز عن ذکری فإن له معیشة ضنکا ونحشرہ یوم القیامت اعمی۔ ذکر نماز آکم الصلاۃ لذکری، جیڑا نمازیں کے منہ موڑے اللہ ان دی معیشت ان دی فصل ان دا کاروبار تباہ و برباد کر دینے، اور اللہ قیامت علی اندہ کر کے کھڑا کرے سی۔ رب دے قرآن دا تریجہ مقام فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نکن من المصلین۔ اللہ کریم نے فرمائے جنتی جہنمے کے پوزیشن کیڑی وجہ تو سڑ دے پیاؤ، انہیں جواب لیونے اسا نمازاں کہنا پڑھ دیا سے۔ جیڑا بندہ بے نماز ہے وہ بندہ بے دین ہے، جیڑا بے نماز ہے اندے ایمان دا کوئی اعتبار نہیں، جیڑا بندہ بے نماز ہے اندی توحید دا کوئی اعتبار نہیں، جیڑا بے نماز ہے اندے بندے ہومن دا کوئی اعتبار نہیں، جیڑا بے نماز ہے وہ قیامت چلنی ابئی بن خلف دے کٹھے کھڑا ہو سی۔ ارادہ ہے نمازیں پڑھن دا، پکا وعدہ ہے۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، زور دا زور دا ول ایک واری ہاتھ کھڑا کر کے ایک واری اللہ اللہ کر چل مسجد